آقا فرماندے نے ارحم امتی بے امتی ابو بکر، سب تو زیادہ رحم کرنے والا میرا ابو بکر ہے، واشدہم فی امر اللہ عمر، تے سب تو زیادہ سخت جیڑا ہے وہ میرا عمر ہے، سب تو زیادہ نرم میرا صدیق ہے، میرا صدیق جمالی ہے، عمر جلالی ہے۔ صدیق بولو جمالی ہے تے عمر جلالی ہے۔ وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان بن عفان، تے سب تو سچا تے حیا دا پیکر میرا عثمان ہے۔ قید رضی اللہ تعالیٰ عنہ فرمایا وَعَالَمُهُمْ بِحَلَالٍ وَحَرَامٍ، حلال تے حرام نو پہچانن والا میرا معاذ بن جبل ہے، تے فرمایا فرض ادا کرنے والا زید بن ثابت ہے، اللہ اکبر کبیرہ۔ وَأَكْرَهُهُمْ ابی بن کعب، تے سب تو زیادہ تے اچھا تے سونی آواز جو قرآن پڑھنے والا میرا قاری ابی بن کعب ہے۔ قید رضی اللہ تعالیٰ تے میری امت دا امین عبیدہ ابن جراح ہے، نبی دی زبان امت زبان نبوت جو نکلے ہے کہ سب تو سچا تے حیا دا پیکر کون ہے؟ بولو بولو حیا ان حضرت عثمان دی بیوی میری اما محترمہ حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ اللہ نائلہ میں تیری عظمت تو قربان جاواں، آندیاں نے پوری زندگی غسل خانے چ بھی عثمان نے غسل کیتا ہے تے کپڑا بن کے کیتا ہے۔ حدیبیہ دا مقام ہے، 1400 صحابہ دا لشکر ہے، مکے والے نے کیا ہے اسی تھانوں عمرہ نہیں کرن دینا، بیت اللہ دا طواف نہیں کرن دینا۔ آقا علیہ السلام فرماتے نے عمر جا جا کے انہاں چلیا نو سمجھا کہ اسی لڑن واسطے نہیں آئے، نہ ساڈے کو سمانے حرب و ضرب ہے، تے انہاں نو جا کے سمجھا۔ حضرت عثمان حضرت عمر آندے نے رضی اللہ تعالیٰ سونیا میں سخت طبیعت دا مالک ہاں، تے انہاں نے میرا اٹھ کھڑکا چلدا ہے، کسے بندے نے اونچی گل کیتی تے میں او دا سر قلم کر دینا، پچھلی نالوں اگلی بات جانی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کہ تسی حضرت عثمان نو بھیجو، حضرت عثمان نو بھیجیا جاندا ہے۔ حضرت اللہ اکبر کبیرہ، تے مکے والے آندے نے عثمان آ جب جب بیت اللہ دا طواف کر، صفا مروہ دی سائی کر، زمزم پی، تینوں کون روک دے؟ تے عثمان کی آندے نے سرکار جے نہ ہوول میں نہ طواف کرسا، محبوب نال جیسا محبوب نال مرسا۔ کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا۔ اللہ اللہ اللہ، مکے والے کی آندے نے ذرا غور کیجئے، ادھر افواہاں پھیل جاندیاں نے عثمان نو مکے شہید کر دیتا گیا ہے۔ وہ حدیبیہ تو 40 کلومیٹر مکہ ہے، تے میرے پیغمبر نو اطلاع پہنچتی ہے تے آقا فرماندے نے حدیبیہ دے مقام تے ایک بیبول دا درخت ہے، وہ درخت دے تھلے آقا بہ جاندے نے، فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا۔ میرے وال ویکھو تھلے ہاتھ نبی دا، اُتے ہاتھ صدیق دا، اُتے عمر دا، اُتے علی دا، طلحہ زبیر شاہ سعید دا، تے عرشاں تو آواز ہوندی ہے میرے محبوب جی انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی، انہاں بیعت میرے ہاتھ تے کیتی ہے۔ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن نکث فانما ینکث علی نفسہ ومن اوفی بما عاہد اللہ عاہد علیہ اللہ فسیؤتیہ اجرا عظیما۔
اللہ دے نے سونے انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے تے ید اللہ فوق ایدیہم تھلے مصطفیٰ دا ہاتھ ہے اتے 1400 صحابہ دا ہاتھ ہے تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرش والے خدا دا ہاتھ ہے ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جانو جہنم جی جا سکدے بولو اچھی نہیں بول دے تو ہی اوہ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سوارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا تے او سانو بڑے پیارے روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو آندہ جڑے نو دی کشتی جت بہ گئے اور جنتی نے قرآن کہیں دا تے جڑے نبی دے روزے سو گئے بولو اچھی نہیں بول دے ڈھر دے ہو تو ہی پیچھو اوی جنتی نے روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو کفروں رہن انہاں دے دشمن تے قہر نصیب انہانو ناری قرآن آ جاندہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اور 1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنے ہیں عربی گرامر دی رونا لام تقید دا قد تحقیق دا اے آندہ ہی ہوتا ہے جتھے گل بڑی اہم ہوئے کتے کہ لقد جاءکم رسول من انفسکم کتے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق کتے کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کتے کہ لقد من اللہ علی المؤمنین لام تے قد تحقیق دا لام تقید دا اتھے لقد رضی اللہ عن المؤمنین اور دنیا والے البتہ تحقیق میں رب راضی ہو گیا انہا 1400 حدیبیہ والے آتے ہیں جنہ درخت دے تھلے بے کے مرن تے میرے نبی دے ہاتھ تے بیعت کی تھی میرے بھائی یہ عثمان کیا جو رضی اللہ تعالیٰ عنہ میں کیوں نہ کہاں حضرت اماں جی عائشہ صدیقہ کیا جو رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جگاں دے پیر میرے کر لیٹے نے کہ نبی علیہ السلام دی پنڈلی ننگی ہے ابو بکر ہوندے نے دروازہ کر کے کون ابو بکر آقا لیٹے رہے پھر دروازہ کر کے کون عمر فرمایا آن دے آقا لیٹے رہے پنڈلی بھی ننگی رہی ہے تے تیسری دفعہ دروازہ کھڑکدا ہے تے میرے آقا علیہ السلام نے پوچھیا کون ہے عثمان ہے تے میرے نبی علیہ السلام اٹھ کے بہ جاندے نے تے پنڈلی نو کج لیندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی جدو سارے چلے گئے تے اماں جی فرماندیاں نے سونیا جدو میرے ابو بکر آئے تسی اوویں ہی لیٹے رہے عمر آئے اوویں ہی لیٹے رہے تے عثمان آئے نے تے تسی اٹھ کے بہ گئے ہو پنڈلی نو تسا چھپا لیا تے آقا فرماندے نے عائشہ الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ میری عائشہ میں او دے کو حیا کیوں نہ کراں جدے کو عرشاں دے نوری بھی حیا کر دینے جس تو حیا کریں دے فلکاں دے نوری سارے جس تو حیا کریں دے فلکاں دے نوری سارے
پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے اس تو کیوں نہ حیا کرے پھر سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رب شاہ رتبہ ہے ودایا سخیاں دے بادشاہ دا اللہ اللہ اللہ. آئیے میں اگے چلا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت بھی ہے کہ حدیبیہ دے مقام تے آقا فرماندے نے اگر مکے چ عثمان زندہ اے ہاتھ عثمان دا ہاتھ ہے. آپ نے سجے ہاتھ نو کی کیا یہ دا مطلب ہے نبی نو علم غیب نہیں سی. حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے. فرمایا اگر عثمان اگر زندہ پتا سی زندہ اگر بیعت کیوں لئی بولی اگر عثمان زندہ تے اے ہاتھ عثمان دا ہاتھ ہے. تے حضرت عثمان آندے نے جدوں دا نبی نے اپنے سجے ہاتھ نو میرا ہاتھ آکھیا ہے اس تو بعد سجے ہاتھ نہ عثمان نے شرمگاہ نو چھوئے ہی نہیں. میں دسنا چاہنا کہ میرا عثمان تے علی دا آپس کوئی اختلاف اوچی بولو 12 سال میرے علی نے حسن حسین نے چاچے عباس نے نمازہ میرے عثمان تے پیچھے پڑھیاں نے. اگر اختلاف سی تے 12 سال نمازہ کیوں پڑھی. اگے آئیے خاندان ہاشم نا میرے عثمان دیاں 7 رشتہ داریاں تے جنہ نہ دشمنی ہوئے انہاں کو رشتے لئی دے اجے نہیں بول دے رشتے لئی دے. پہلا رشتہ جیڑا ہے خاندان بنو ہاشم دا خاندان حضرت عثمان نے اروا بنت قریظ بنت ام حکیم البیضہ بنت عبد المطلب بن ہاشم اے حضرت علی دی پھپھی زاد بہن عثمان دی ماں ہے. اروا جیڑی ہے حضرت علی دی پھپھی زاد اونچی بولو پھر بولو اجے نہیں آواز نہیں آئی پچھلے نہیں بول دے. حضرت علی دی پھپھی زاد بہن ہے تے عثمان دی دوجا رشتہ میرے نبی نے اپنی بیٹی رقیہ دا نکاح عثمان نہ کیتا ہے. تیجا رشتہ ہے کہ ام کلثوم دا رشتہ بھی حضرت عثمان نو دیتا ہے. اگے آنا تیسرا رشتہ کی ہے ام کلثوم نبی دی بیٹی ہے عثمان دی بیوی ہے. اگے چوتھا رشتہ ام کلثوم بنت عبداللہ بن جعفر طیار حضرت جعفر طیار علی دے بھائی نے جڑے جنگ موتا چ شہید ہوئے نے انہاں دے بیٹے عبداللہ دی بیوی ام کلثوم ہے تے عثمان دے صاحبزادے عبان دی بیوی ہے. میرے علی دی پوتی لگ دی ہے کی لگ دی ہے بولو علی دی پوتی حضرت عثمان دے بیٹے عبان دی بیوی عثمان دی بہو. اے چوتھا رشتہ ہے تے پنجواں رشتہ ہے سکینہ بنت حسین علی دے پوتے علی دی پوتی ہے حضرت حسین دی بیٹی ہے سکینہ بنت حسین علی دی پوتی ہے تے حضرت عثمان دے پوتے زید بن عمر دی بیوی ہے. اگے آنا 6واں رشتہ فاطمہ بنت سیدنا حضرت حسین حضرت علی دی پوتی ہے یہ بھی حسین دی بیٹی فاطمہ ہے تے حضرت عثمان دے پوتے عبداللہ بن عمر دی بیوی ہے. اللہ اللہ 7واں رشتہ ام القاسم بنت حسن مسنہ حضرت سیدنا حسن بن علی دی پوتی ہے. وہ کتھوں تک رشتے جا رہی نے حضرت حسن دی پوتی ام القاسم بنت حسن مسنہ یہ دوسرے حسن نے حضرت حسن دے بیٹے نے اے حضرت حسن دی پوتی علی دی پڑ پوتی حضرت عثمان دے پڑ پوتے ہیں مروان بن عبان دی بیوی ہے. ایک جھگڑے تے تو پائے نے او نچ کوئی جھگڑا نہیں سی اچھی بولو نچ کوئی ایک جھگڑے تیرے نے میرے نہیں
میں تے عثمان ابو بکر نو سجی اکھ مننا تے علی نو کھبی مننا، میں تے عمر نو سجی اکھ مننا حسن نو کھبی مننا، میں تے عثمان نو سجی اکھ مننا تے حسین نو کھبی اکھ مننا، عائشہ نو سجی اکھ مننا تے فاطمہ نو کھبی مننا۔ میں کہنا ابو بکر عمر عثمان عائشہ جنتی ہے، تو بھی اپنی زبان جو کہنا، میں کہنا علی جنتی ہے، حسن جنتی ہے، حسین جنتی ہے، فاطمہ جنتی ہے، تو بھی کہہ ابو بکر جنتی ہے۔ میرے عثمان رضی اللہ تعالیٰ کو بلوائی آگے نے مصر دے اندر، مصر تو ہم بلوائی آئے نے آگے نے مدینے دی چھوڑی پا لئی ہے، اختلافات جنم لیندے نے تے ادھروں میرے آقا نے فرمایا سی، حضرت اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر ایک دن کار ہوندے نے میرے عثمان نو کندیاں دے درمیان تھپکی دیندے نے، آندے نے عثمان اللہ تینو ایک قمیض پہنائے گا خلافت دی، منافقین لانا چاہندے پر تو لانی نہیں، تو منو ملنا گوارا کر لینا ہے پر خلافت دی قمیض نہیں لانی۔ میرے نبی نے اپنی زندگی دے اندر ہی ساریاں گلاں میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہہ دتیاں نے، اللہ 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 آئیے میں آگے چلا، اللہ اللہ میرے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ حضرت کعب بن عجران دے نے جگاں دے پیر فتنیاں دا ذکر پہ کر دے نے تے آندے نے جدو فتنے عام ہو جان گے او تو تساں ساتھ دینا ہے، صحابہ نے اللہ دے رسول کی دا تے حضرت عثمان جا رہے نے منہ چھپایا تے آندے نے جدو فتنیاں دا دور شروع ہو جائے میرے صحابیوں تساں ساتھ دینا ہے، اس بندے دا دینا ہے۔ کعب آندے نے میں اڑ کے جانا، جا کے دا پردہ منہ تو ہٹانا تے ویکھیا میرا عثمان ہے رضی اللہ تعالی، ایسا چہرہ پھیریا نبی علیہ السلام نے فرمایا اللہ رسول اللہ صاحب فرمایا عثمان رضی اللہ، اس فتنے دے دور چ جیڑا جنتی ہوئے گا او اے شخص ہوئے گا۔ دوسرے صحابی آندے نے میں جا کے پردہ ہٹایا تے عثمان نے جنہوں نبی نے جنت دی بشارت دی تھی، بلوائیاں نے ڈیرا لا لیا، ممبر مسجد نبوی دا جمعہ ہوندا، کچھ بلوائی اوتھے بہ گئے نے کوئی ادھر بہ گئے نے، میرے عثمان ممبر تے کھڑے ہوندے نے تے ایک بلوائی اٹھ دا تے میرے عثمان دے ہاتھ دے وچوں آسا کھوندا اے آسا کیڑا جنوں آمینہ دے لال پکڑ کے جمعہ پڑھاندے رہے نے، جنوں ابو بکر حضرت عمر پکڑ کے جمعہ پڑھاندے رہے نے، انہیں ظالم نے آسا کھو کے دیوار نہ ماریا ہے، آسا توڑ دیندہ ہے تے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو مارنا شروع کر دیندے نے، عثمان بے ہوش ہو جاندے نے، بے ہوش ہو کے ممبر تو ڈگ پیندے نے، میرے عثمان نو چک کے خلافت دے محل دے اندر پہنچایا جاندہ ہے تے میرے عثمان نو ہوش ہوندا ہے تے ہوش آیا لاہوریو کی آندے نے او منو ایک گل تے دسو میرے نبی دے شہر چ امن بھی قائم ہے کہ نہیں؟ آواز آتی ہے عثمان تیرا جمعہ پڑھانا بند، تیری نماز بھی مسجد نبوی چو بند، پھر 2 دن گزرے تیرا پانی بند، تیری روٹی بھی بولو اینا صفا خانہ طریقے نہ شہید کیتا گیا، ظالمانہ طریقے نہ، پانی بند، روٹی بند، مسجد چ جانا بند، بازارہ چ نکلنا بھی بند، اور جدا کربلا چ 3 دن پانی بند رہا ہے، او دے نالیاں سبیلاں لڑنا، او دے نا تے چرچے ٹی وی تے ریڈیو تے ہو رہے نے، فیس بک تے چل رہے نے، تے جدا 40 دن بند رہا ہے او دے خلاف بکواس کرنا۔ میں کہنا جدا کربلا چ پانی بند رہا ہے 3 دن وہ بھی مظلوم ہے تے جدا 40 دن مدینے چ بند رہا ہے۔
میرے علی مشک پر کے لے کے آندے نے پانی دی اینا سبائیاں نے بلوائیاں نے کھو کے میرے علی دے کولوں مشک جیڑی ہے وہ دا پانی ڈول دیتا ہے کہ میرے علی اگے ہو کے اپنی پگ اتوں دی اندر سٹ دے نے آندے نے عثمان میں پانی لے کے آیا سا اینا ظالماں نے مشک کھو کے تے پانی ڈول دیتا ہے اللہ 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 حضرت ام حبیبہ روٹی لے کے آندیاں نے میرے نبی دی ماں میرے نبی دی بیوی میری ماں روٹی لے کے آندیاں نے امہات المومنین تے اینا ظالماں نے روٹی نہیں کھو لئی ہے حضرت حسن تے حسین دی ڈیوٹی لگ جاندی ہے اپنے کھالو دے دروازے تے پیرا دیو تے نالے حسین سکھ کہ نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں شہادت ادب سیکھ لو حسن تے حسین کھڑے نے ان ظالماں نے تیر مار مار کے میرے نبی دے دو نواسیاں نو شہید کر دیتا ہے علی دا پانی لے آنا حسن حسین دا حضرت عثمان دے محل دے دروازے تے پیرا دینا ایک گل ثابت کر دیئے میرے علی دا عثمان نہ کوئی اختلاف نہیں میرے عثمان رضی اللہ تعالیٰ کو ایک دن گزریا 2 دن گزرے نے 10 دن گزرے نے آج 40 دن گزر گئے نے پوچھن والا پوچھ دا ہے عثمان جدو تے لگ دیئے کی کرنا ہے جدو بھوک لگ دیئے کی کرنا ہے فرمایا جدو تے لگ دیئے قرآن پڑھنا وا جدو بھوک لگ دیئے روزہ رکھ لینا وا ادو نماز پڑھ لگ پینا وا تے جمعرات دی رات حضرت نائلہ کہنیاں نے حضرت عثمان ستے نے تے خواب دے اندر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خواب جا جاندے نے اس تو پہلے میرے عثمان ایک در محل دی چھت تے چڑھ دے نے تے آندے نے او بلوائیو جنہاں نے محل دا گیرا پایا او بلوائیو منو ایک گل تے دسو مدینے چ جدوں کوڑا پانی سی تے اس کنویں نو خریدن واسطے آمینہ دے لال نے کیا سی تے او کنواں کنے خریدیا سی فرمایا عثمان تو فرمایا میں 35,000 درہم اپنی جیب چوں دتا ہے جیڑا کنواں میں خریدیا جو دا پانی بھی نہیں پین دیندے جیڑی مسجد 25,000 درہم دا مکان خرید کے میں جگہ مسجد شامل کی تھی آج اس جگہ تے میں نماز بھی نہیں پڑھ دے آقا فرمان دینے حدیبیہ دے مقام تے عثمان دینے اپنے سجے ہاتھ نو نبی نے میرا ہاتھ کیا سی تے پتا جے نبی دیاں 2 بیٹیاں میرے گھر میں ہیں حضرت عثمان آندے نے منو قتل کیوں کر دے ہو قتل تے تا ہوندا ہے کسے بدکاری کیتی ہوئے انہوں پتھر مار کے رجب کیتا جاندا ہے یا قتل کیتا تے قتل دے ہی وچ قتل کیتا جاندا ہے میں تے آج زندگی دے اندر کدی جدو کلمہ نہیں سی پڑھیا ادوں بھی بدکاری کیتی میں کدی زندگی چ گانا گایا بولو میں تے کدی کفر دی آلچ دیئے گناہ نہیں سن کیتے قتل کرنا تے دور دی گل 5,000 غلام ہے میرے عثمان دا ہر جمعے میرا عثمان ایک غلام آزاد کر دے تے رات نو خواب ہوندا ابو بکر و عمر نال نے تے آقا فرماندے نے عثمان تینو اج 40 دن ہو گئے نے تو روزہ رکھے ہے تے آج جان کے روزہ میرے کو افطار کر لے صبح دا ٹائم میں میرے عثمان اٹھ دے میں غسل کر دے میں پجامہ زیب تن کر دے میں نہ اعلان دیا نے عثمان تسی آج پجامہ کیوں پایا ہے فرمایا میں تہمت نہیں بننا ہو سکتا ہے اج منو شہید کر دیتا جائے تے کتے عثمان دا سطر ننگا نہ ہو جائے
میرے عثمان نے غسل کیتا ہے، ظالم مسجد جان نہیں دیں دے، پہلا پارا شروع کر دینے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، پہلے پارے تو پہنچ دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَقَدْ اهْتَدَوْا، اس حد تے پہنچ دینے تے پچھوں ایک بلوائی آندا ہے تے آن کے میرے عثمان دی داڑھی پھڑ لیندا ہے۔ اے ابو بکر دا بیٹا محمد بن ابو بکر ہے تے عثمان آندے نے اوے بھتیجیا اج تیرا باپ زندہ ہوندا میں ویندا تو میرے ول کیویں ودنا ہے۔ محمد بن ابو بکر چھڈ کے پیچھے ہو جاندا ہے، کنانا بن بشیر آندا ہے، یہ تلوار ماردا ہے، سر چ زخم آندا ہے، خون دے فوارے نکلدے نے، دوجا ایک ظالم ہمراہ نے اینے آن کے تلوار ماری ہے میرے عثمان دے منہ تے، میرے عثمان دے دند ٹوٹ جاندے نے تے فوارا نکل کے ڈگدا ہے قرآن انہاں لفظاں دے اوتے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، اور قرآن دا پہلا قطرہ میرے عثمان دے خون دا ڈگدا ہے تے قرآن تے ڈگدا ہے۔ قیامت دا دن ہوئے گا، کسے دی گواہی مکے دیاں گلیاں دین گیاں، کسے دی گواہی مدینے دے بازار دین گے، کسے دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، حنین دے گا، کربلا دی تپتی ریت دے گی، کسے دی شہادت دی گواہی تبوک دا میدان دے گا، اور عثمان کسے دی شہادت دی گواہی مسلح رسول دے گا، تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن، عثمان تیرے وانگوں مخدوم اور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں، ملیا نہ کردہ پانی ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی میت پئی ہے، ایک ظالم چھاتی سینے تے چڑھ دے تے میرے عثمان دی لاش تے ٹپ دے، 3 دن میرے عثمان دی بے غور و کفن لاش پئی رہی ہے، کوئی بلوائی غسل نہیں دین دیندا، کوئی بلوائی کفن نہیں دین دیندا، پیرے لگے ہیں تے اعلان ہو جاندہ ہے یہ دی لاش جرا اٹھائے گا وہ اپنا ذمہ دار خود ہوئے گا۔ تے 3 دن ہو گئے نے، تیسرا دن ہے حضرت نائلہ فرماندیاں نے جدن پہلے دن تلوار دوار کیتا ہے 4 انگلیاں حضرت نائلہ دیاں کٹیاں گئیاں تے نائلہ کہنیاں نے کنانا نو اللہ تینو اندھا کرے، اللہ تیرا ہاتھ ہے بالکل بازو جڑا اینو فالج ہو جائے، اللہ اللہ تو ذلیل ہوندا مرے تے تیسری بد دعائے رب تینو معاف نہ کرے۔ حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ بیت اللہ کا طواف کر رہے ہیں تے بیت اللہ دے نال کھڑے پچھو ایک بندہ کہہ رہا ہے اللہ مینوں معاف کر دے، مینوں پتہ ہے تو معاف نہیں کرنی، اللہ مینوں معاف کر دے، مینوں پتہ ہے تو معاف نہیں کرنی۔ امام مالک نے پیچھے دیکھا فرمایا کون ہے تو؟ آندا جی میں وہی ہوں جنہیں حضرت عثمان کو تلوار ماری سی۔ یہ فالج ہویا ہے، ایک ہاتھ بھی شل تے اکھاں تو بھی انا ہے۔ فرمایا اکھاں تو انا کیویں ہویا ہے؟ اے عثمان دی بیوی نائلہ نے بد دعا دیتی سی اللہ تیرا ہاتھ شل کر دے اور تینو اکھاں تو اللہ نبی نہ کر دے تے تینو رب معاف نہ کرے، 2 پوریاں ہو گئی نے تے تیجی بھی پوری ہے، رب نے معاف نہیں کرنا۔ میں آج پڑھ رہا سا کہ حضرت عثمان رضی اللہ تعالی سکہ تابعی نے ابو نضرہ منذر بن مالک بیان کر دے میں کننا بالمدینہ فسبح رجل عثمان فنہینا فلم ینتہی فارعدت
ثم جاءت صاعقۃ فاحرقته. مدینے دے اندر ایک بندہ میرے عثمان نو گالیاں کڈدا ہے. حضرت ابو نضرہ کہندے نے اسی اونوں کہا گال نہ کڈ. حضرت عثمان نو مڑیا نہیں. آسمان تے بدلی چمکی, بدلی دے اوتے ڈگی, اینو ساڑ کے راکھ کر دتا. سورۃ ترمذی کی روایت میں نبی علیہ السلام کو ایک جنازہ لے آندا جاندا ہے. آپ نے فرمایا, اگے کھڑے ہو گئے صحابہ کھڑے ہو گئے, آپ نے فرمایا دا کفن پیچھے ہٹاؤ. ویکھیا نبی علیہ السلام فرمان لگے دا جنازہ تسی پڑھو, میں نہیں پڑھانا. یہ دے دل چ میرے عثمان دا بغض سی. میرے بھائی اے مدینے دے بلوائی عثمان نو غسل نہیں دین دے. اس تو بڑا مظلوم کیڑا ہے؟ اس تو بڑا مظلوم مدینہ کون ہے؟ جدے دند توڑ دیتے گئے, جدے جسم نو چھلنی کر دیتا گیا ہے. تے حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی بیوی ہے. تے اسرا کر کے اپنے گھر چوں باہر نکل دیاں نے تے آن کے آندیاں نے مدینے دے بلوائیو میں ام حبیبہ نبی دی بیوی ہاں, اگر تسی عثمان دی میت نو اٹھان نہ دیتا تے میں اپنے سر تو چادر لا دیاں گی تے تواڈے خلاف میں اعلان جہاد کراں گی. تے جے میں چادر اتار دیتی تے آسمان پھٹ جائے گا. انہاں بلوائیاں نے کیا چند بندے چکن. حضرت عثمان دی میت نو اٹھان والا میرا حسن حسین تے حضرت علی نے. اگر اختلاف تے لڑائی سی انہاں عثمان دی میت نو کیوں اٹھایا؟ 17 بندے ٹوٹل نے. رات دا ٹائم ہے, رات دے 12-1 دا ٹائم نے. عثمان نو اٹھایا جاندا ہے, آندے نے نو بقیچ بھی دفن نہیں کرن دینا. ہشے کوکب ایک جگہ بقیع دے نال ہن بقیچ شامل ہو گئی ہے. تے جا رہے نے اللہ اللہ اسرا روزہ رسول دے کولوں دی لنگ دے نے. تے بی بی نائلہ نے اپنیاں کٹیاں انگلاں جڑیاں نے اپنے ہاتھ دے اندر پھڑیاں نے تے نال دیا تے روزے دے کولوں دی لنگ دیاں نے. آندیاں نے سونیا تھوڑا دورہ دماد عثمان جا رہا ہے. سونیا تیرے مدینے شہر دا سخی عثمان جا رہا ہے. سونیا کامل الحیاء والایمان عثمان جا رہا ہے. سونیا قرآن نو جمع کرن والا عثمان جا رہا ہے. سونیا تیری رقیہ تے ام کلثوم دا خامد عثمان جا رہا ہے. اور میرے بھائی لاہوریو عثمان دا جنازہ اٹھیا ہے. اج جنازیاں تے پھول نشاور ہوندے نے, جنازیاں دے اوتے پھول پائے جاندے نے, عطر لائے جاندے نے. او میرے بھائی میرے عثمان دا جنازہ اٹھدا ہے تے بلوائی مکان دیاں چھتاں تو میرے عثمان دے جنازے تے سنگ باری کر دے. پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن, اٹھیا جدوں جنازہ تے پتھر وسائے گئے سن. کیتا شہید جس نے ہے ٹولا ابن سوادا, اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے. فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے. کرداریا تلاوت ہر قطرہ با وفادا, عرش بری تے چرچا عثمان با حیادا. جنت البقیع دے اندر انہاں نے اعلان کیتا دفن نہیں کرن دینا. 17 بندے نے. حضرت زبیر بن مطعم نے نماز جنازہ پڑھائی ہے. رات دا ٹائم ہے, اوویں عثمان نو خون دے اندر لت پت ہشے کوکا کے جگہ اوتھے دفن کر دیتا جاندا ہے. ہن او وی جگہ بقیع قبرستان دے اندر شامل ہو گئی ہے. آنا جتھوں عثمان اٹھے گا اوتھوں میرا علامہ احسان بھی اٹھے گا. عثمان دے قدمہ دے اندر امام مالک دے نال اگر قبر ہے تے میرے علامہ احسان دی. 35 ہجری چ میرے عثمان دفن ہوئے نے. تے جتھے حضرت علامہ احسان رحمہ اللہ نے دعا کی تھی اللہ ایتھے جگہ دے چھڑے تے تیرے خزانے اج کی کمی, تے اسے جگہ دے قبر پر. اور مزے دی قبر ہے جدو قبر کٹی ہے تھلے قبر بھی کوئی نہیں نکلی. 10,000 صحابہ جنت البقیع قبرستان میں دفن رضی اللہ تعالی عنہ.
اللہ اکبر کبیرہ۔ میرا عثمان اوے مستدرک حاکم دی حدیث ہے، جگاں دے پیر فرماندے نے قیامت نو 70,000 بندہ ہوئے گا جنہ دے جہنم واجب ہوئے گی، قد استوجب النار، انہاں دی سفارش میرا عثمان کرے گا۔ حضرت عثمان کی شفاعت کی وجہ تو اللہ انہوں بغیر حساب تو جنت سے داخل کر دے گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا، کوئی بندہ خالی نہ جائے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔